بسم اللہ الرحمن الرحیم۔ جناب بھائی محمد عباس صاحب، سب توں پہلے اس خداوند رب کریم دی شان بھئی میرا مالک، بنجر شاداب کرینا ایں، ہل کلر تے واہندے ڈٹھے۔ میرا مالک، بنجر شاداب کرینا ایں، ہل کلر تے واہندے ڈٹھے۔ تے جیہڑے مان کریندن بختاں تے، بندے تخت توں ڈھاندے ڈٹھے۔ تے کئی کاوش پلے ہوئے شاہیاں دے، اساں جھگیاں چ راہندے ڈٹھے۔ تیری شان عظیم اچ کوئی فرق نہیں، مینہ دھپ اچ لاہندے ڈٹھے۔ واہ بھائی بلال، واہ۔ جناب، اس توں بعد ساڈے بہوں لڈے ویر جناب علی رضا گجگاہ صاحب۔ تاڑیاں انہاں دے نام تے۔ انہاں دی نذر دوہڑا بھئی تیرے مگر جو گل گئی بے فائدہ۔ رت گال دی حالت ویکھ تاں سہی۔ شاہ ہو کے اج بے حال وداں، بے حال دی حالت ویکھ تاں سہی۔ تے بقول جناب دے سانگیاں وچ، میں اجن عقیدت مند نہیں، میرا سر پھٹیوڑا ویکھ نہ سہی، درسال دی حالت ویکھ تاں سہی۔ جداں وقت سنجانیا نہیں مینوں، مخلوق سنجان کے کی کرنا۔ ودا بچیاں چھان جوانی دا، کہیں چھان نوں چھان کے کی کرنا۔ تے بختاں دے بیلیاں اجڑ گیاں، دکھ تائب دا جان کے کی کرنا۔ اج ماس توں ویہلیاں ہڈیاں تے کہیں زلفاں تان کے کی کرنا۔ تے جناب، سر کٹ کے وٹی ہوئی پینگھ دیاں لاہیں ہک دینہہ ترٹنیاں ہوئیاں۔ سدا جٹ نہیں راہنیاں تائب، آخر باہیں باہیں چوں چھٹنیاں ہوئیاں۔ تے سجو ساہیاں ساہیاں کڈھنی ہوئیاں۔ راجہ یوسف بھیرو صاحب، بھئی سجو ساہیاں ساہیاں کڈھنی ہوئیاں، جدوں تھکنیاں ہٹنیاں ہوئیاں، انہاں ٹر گئی رتی دے ماتم کرنے، انجے ہڈیاں کٹنیاں ہوئیاں۔ ابرار صاحب دے۔ بھئی کوئی کہیں دے سٹیاں بیلی مر نہیں ویندے، بندے جگ تے ڈھیر اکلے ہن۔ تے کسے سجن دی جے امداد کریوے، ساری عمر گنیندے بھلے ہن۔ تے کم ہر کہیں دے اللہ سائیں آپ کریندا ہے، شالا کہیں دے بخت نہ ڈھلے ہن۔ محسوس ابرار ضرور ہوندا ہے، جے سجن سلام نہ جھلے ہن۔ تے جناب بھائی محمد عباس صاحب، بھئی مڑ دتا ای مہنا غربت دا، وݨ دکھ دی تھاڑ ڈکھائی آ۔ بھئی مڑ دتا ای مہنا غربت دا، وݨ دکھ دی تھاڑ ڈکھائی آ۔ تے مڑ چن بے جرما لڑیا وتدا ایں، کائی پھردی سنگت بنائی آ۔ تے اگاں میں ابرار دی اپنی قسمت، چنگا نوں کیتا ہرجائی آ۔ جو ادے جھڑکاں ای جھل کے چپ راہنا ایں، ساڈی جی جی راس نہ آئی آ۔ واہ جی واہ، واہ واہ۔ پرویز مستری دی طرفوں سارے بھراواں نوں سلام پیش کیتا جاندا ہے۔ تے بھائی جان، بھائی یوسف بھیرو صاحب دی نذر دوہڑا کیتا جاندا ہے۔ انہاں آکھیا کہ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ شاباش۔ تے سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ یوسف بھیرو صاحب، کہ ساڈے بارے قاسم ملک توں پچھ، واہ جی واہ۔ کداں صرفائی اے زندگی۔ ہاں۔ او دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بھائی جان، کہ کھیڈاں ہردیاں راہندیاں ہن، اے جو ساہ دی کھیڈ اے، کداں تائیں راہسی؟ اے جو ساہ دی کھیڈ اے، بلال صاحب۔ جی، جی۔ جٹ تائیں ہر جاوے۔ بھائی جان، بت کفن دے وچ ملبوس ہووے، روح دور دا پینڈا کر جاوے۔ تے میری منت نہ قاسم بھل ونجائے۔ ہاں۔ جداں نبض نمانی ٹھر جاوے۔ ہاں۔ او میرا ہکو ہک لگدا ہے دنیا تے، اونوں نہ دسیو اینوں تاں مر جاوے۔ واہ مستری واہ، کیا بات ہے مستری صاحب، واہ۔ بھائی جان، آئے بابے نصر علی تائب صاحب دا ہک دوہڑا کہ ارشاد، ارشاد جناب۔ ہو ویران گئیاں، تیرے تنگ زندان دا کے بنسی۔ واہ واہ، واہ واہ۔ تے میں ہووݨا نہیں، کہیں منݨا نہیں، تیرے ہر فرمان دا کے بنسی۔ اچھا۔ جے کدی تائب دی یاد اچ رو پیوں تاں، اچھا۔ تیری ہنج دے ضان دا کے بنسی۔ او میری جان جناب دا صدقہ سہی، تیری اپنی جان دا کے بنسی۔ واہ جی واہ، کیا توں سٹنا ہا تے میں رووݨا ہا، ہائی ہووݨا اکھیاں لال اے۔ انجے دھند جئی دیس تے دسنی آ، تے ٹھڈے لگیاں ہسدن بال اے۔ آہا۔ توں جدن دا اوڈھر ہویا ایں، بھائی عباس صاحب، کہ توں جدن دا اوڈھر ہویا ایں، ہاں۔ میں انج کیتا بھائیوال اے۔ ہاں۔ تیری قبر تے رکھ کے دل اپنا، لم چھڈیا گارے نال اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بھائی جان، بچہ سپ دا پالیا تے پرکھ نہ کیتی، میری سوچ دے دائرے تنگ نکلے۔ واہ۔ اوہدے عین شباب تے جوبن وچ ہک رنگ چوں سو سو رنگ نکلے۔ واہ۔ کہ کنڈے سمجھ کے قاسم ٹریا وتیوں، میرے جذبے کچ دی ونگ نکلے۔ او ڈٹھا جدن پھرول کے تلیاں نوں، اسے مشکی ناگ دے ڈنگ نکلے۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات۔ تے جناب، خصوصی فرمائش جناب راز لیاقت علی سنگرا صاحب، رئیس اعظم آف کلری۔ تاڑیاں بھائی دے نام دی۔ انہاں دی نذر دوہڑا ہے بھئی کسے دور اچ پھاٹاں جاگ کے ملنا، بلا ناغہ قسم خدا دی۔ زندگی دے بدلے سجناں توں ونج منگنی بھیک وفا دی۔ جداں فطرت ویکھ الطاف لیوسے، سارے ساندل بار دے شاہ دی۔ ہن سو کوہ سفر معلوم ہوندا اے، آئے پرلی من دریا دی۔ واہ بھائی بلال واہ، واہ بھائی بلال واہ۔ تے جناب ساڈے اس چینل نوں لائک، شیئر تے سبسکرائب کرو تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تائیں پہنچ سکے۔ بڑی مہربانی جناب، ویڈیو ویکھن دا شکریہ۔